أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللہ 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 نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل متاع الدنیا قلیل صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین عرض ہے کہ اللہ سونے نے قرآن حکیم دی سورہ نساء دی 77ویں آیت فرمایا کہ آپ فرما دیو کہ دنیا دا ساز و سامان بہت ہی تھوڑا ہے۔ اللہ سونے نے ساری کائنات نو پیدا فرمایا اور انسان نو اشرف المخلوقات بنایا اور یہ اندر نوری لطائف رکھے عالم امر دے، یہ روح دے اندر قوت پرواز رکھی تاکہ جسم چو نکل کے اپنے اندر نو نورانی کر کے جسم چو نکل کے باطن دے اندر پرواز کردیا ہویا کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چ پہنچے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مدد نہ حضوری خدا جل شان پہنچ کے دیدار مولا حاصل کرے۔ اور پھر اللہ سونے نے انسان دی رہنمائی واسطے قرآن حکیم بھیجے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی معرفت اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم اتے عمل کر کے دکھایا۔ اور ساڑھے واسطے اللہ سونے نے قرآن و سنت اور نصاب زندگی مقرر فرماتا کہ ہی سدھا رستہ ہے تے چلو گے تے اپنا مقصد حیات جڑا الہ رب کا منتہا ہے، انسان تیری منزل تیرا رب ہے۔ اور یہ حاصل کرنے واسطے ایمان دی روح تک پہنچنا ضروری ہے۔ قرآن حکیم چیزیں میں رب سنے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے وہ جڑے رب سنے نہ ٹوٹ کے پیار کر دینا، بڑی والہانگی وار رفتگی نہ مبالغے دا سیگا۔ تو رب سنے قرآن حکیم چ دسے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نو، اے حبیب صلی اللہ علیہ وسلم میرے لوگوں دس دے اگر تسی اللہ نے محبت کر دے تو پھر میری اتباع کرو، اللہ سونا تو نہ محبت کرے گا۔ یعنی ایمان دی روح جڑی عشق مولا ہے، عشق مولا دی روح ہے اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جب تک اتباع مصطفیٰ چ انسان فنا نہیں ہوندا ظاہراً باطناً نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی اتباع نہیں کردا، کدے بھی اپنا مقصد حیات حاصل نہیں کر سکدا، کیونکہ انسان دی حقیقت اللہ دی پاک ذات ہے تے اپنی حقیقت تک پہنچنا ہی فطرت ہے۔ اسلام دین فطرت ہے، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے تے انسان اگر فطرت تے قائم ہے تے ہر طرح دے مسائل مشکلات دکھاں مصیبتاں ٹینشناں تو بچیا رہے گا اور دنیا قبر اور آخرت کامیاب ہوئے گا۔ اگر اپنی فطرت تو ہٹے گا تو مار کھا جائے گا۔ تو اس بات سے رب سونے فرمایا کہ دنیا جڑی ہے بہت تھوڑی ہے، ان طلب رغبت محبت اپنے اندر کڑ دے، کیونکہ انسان دا نفس امارہ جڑا ہے انسان نو دنیا دی محبت دے وچ مبتلا کردا ہے، دنیا دی رغبت پیدا کردا، دنیا طلب چ دڑا کے ذلیل و رسوا کردا ہے نا، اور دل دے کھبے پاسے بیٹھا خناس یہ معاونت کردا، سینے والا شیطان یہ معاونت کردا
اور یہ نفس امارہ دے رابطے نفس امارہ جڑا شیطان دی جائے قیام ہے تے شیطان اور شیطانی قوت نال رابطے رکھدا ہے اور انسان دے ذہن چ رنگ برنگے خیال پا کے انسان نو اللہ سبحانہ تو دور کردا ہے تے دنیا دی محبت چ نوں پھساوندا ہے اس لیے تاکہ رب سبحانہ دی بارگاہ چ نہ پہنچ جائے۔ شیطان چونکہ اصلی دشمن ہے اس لیے وہ نہیں چاہتا۔ رسالہ غوث اعظم دے اندر لکھیا حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ علیہ حضرت غوث پاک فرماندے نے کہ اللہ سونے مینوں اپنی بارگاہ چ حاضری دا شرف بخشیا تے رب سونے مینوں فرمایا کہ غوث اعظم انسان میرا پیت ہے تے میں انسان دا پیت ہے۔ آپ فرماندے اسی طرح پھر اللہ سونے دی بارگاہ چ حاضری دی دولت کبرا رب سونے مینوں عطا فرمائی۔ رب سونے فرمایا مینوں کہ غوث اعظم میں ہر چیز نو اپنی ذات تو پیدا کیتا، اپنی ذات تو ظاہر فرمایا۔ حضرت غوث پاک فرما دے اسی طرح پھر اللہ سونے دی بارگاہ چ حاضری دا شرف ملیا۔ رب سونے مینوں فرمایا کہ غوث اعظم جڑا باطن دے اندر میری طرف سفر تو محروم رہا تو میں انہوں ظاہری سفر سے مبتلا کر دینا۔ یعنی اگر انسان یہ بہت خوبصورت یہ پیغامات ہے اللہ سونے دے کہ اگر انسان دنیا دی محبت میں مبتلا ہو گیا تو رب سونے طرف اپنی روح نو نہ دوڑایا، جی قرآن کریم کی رب سونے فرمایا ففروا اللہ، دوڑو اللہ کی طرف، اپنی روح نو اللہ کی طرف دوڑاؤ۔ کہ اگر انسان یہ روح اللہ کی طرف نہیں دوڑی، اللہ کی طلب محبت رغبت تلاش مولا یہ اندر پیدا نہیں ہوئے دل دے اندر، اللہ سونا فرمان فرمان چھڑ دینا، وہ دنیا دی محبت مبتلا ہو جائے، دنیا سفراں جڑ جاندہ تے کائنات دی ہر شے جڑی ہے انسان آپ رب سونا فرماؤں میرا پیت ہے، میرا پیت ہے، یعنی میں اپنے انوارات دیکسی ظہورات میں انسان نے پیدا فرمایا، کائنات دی ہر شے نے بھی، اور انسان دے اندر صرف انسان دے اندر عالم امر دے نوری لطائف رکھے ہیں، باقی ہر مخلوق 18,000 قسم دی اگے انہوں نے قسمہ وہ ساری اس نعمتوں تو محروم ہے۔ تے انسان دا مقصد ہے صرف اور صرف یہ ہے کہ رب سن دی بارگاہ تے رسائی حاصل کرے، لیکن انسانی نفس امارہ نے دنیا دی محبت چ پھسا کے رکھدا ہے۔ اس واسطے نفس امارہ نو نفس مطمئنہ بنانا ضروری ہے، کیونکہ جب تک فنائے نفس حاصل نہیں ہوندی یعنی کدے بھی فنائے قلب حاصل نہیں ہو سکتی، کہ جب تک فنائے قلب حاصل نہیں ہوندی تمام ذکر و حضور دی نعمت یہ اندر سرات نہیں کر دی ہے، انوارات جڑے ہیں ذکر و حضور دے اور عمل قرآن و سنت دے، عرفان الہی دے، عشق الہی دے، فقر محمدی صلی اللہ علیہ وسلم دے اور اللہ پاک دے افعالی صفاتی ذاتی انوار و تجلیات جڑے تے برسن گے وہ اندر جذب نہیں ہون گے جب تک یہ اپنے اندر نو ذکر قلبی نہ پاک نہیں کرتا۔ اس واسطے طالب مولا نو چاہیے کہ اگر رب سن دی بارگاہ تک جانا ہے تو پھر صحیح القیدہ، زندہ دل، سرفروش، مردہ نفس، بت شکن، متقی، علماء، مشائخ دی صبح چ بیٹھے انہاں دی خدمت کرے، انہاں نال محبت کرے، انہاں کو قرآن و سنت اور فقہ کا علم حاصل کرے، کیونکہ ضروری علم حاصل کرنا ہر مسلمان تے فرض ہے، اور اپنے پیر و مرشد کو روحانی، نوری، محمدی نسبت ماں اللہ دی اپلیکیشن اپنے دل دے اندر ڈاؤن لوڈ کرائے، انہوں ایکسیپٹ کرے، انسٹال کر لے اپنے دل چ، تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب پاک نہ اور نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے، تو پھر اپنے پیر و مرشد دی زیر نگرانی انہوں کو انہیں کاسی فیض کرے، انہیں زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات کرے، مراقبات کرے، اسباق قرب و ولایت کرے،
ਤਾਂ ਕਿ ਇਨਸਾਨ ਰਾਹੇ ਮੌਲਾ ਦਾ ਮੁਸਾਫਿਰ ਬਣ ਕੇ ਨੂਰ ਜ਼ੁਲਮਤ ਦੇ 70,000 ਪਰਦਿਆਂ ਦੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਹਾਜ਼ਰੀ ਦੀ ਨਿਮਤ ਹਾसिल करे, दीदार मौला हासिल करे। लेकिन तां ही हो अगर इंसान दुनिया की मुहब्बत चो निकलेगा, क्योंकि दुनिया तो आर्जी है, थोड़ी है, फानी है, बेवफा या दगाबाज है, मतलब परस्त, खुद गर्ज है। जब तक इंसान नफ्सो शैतान दुनिया इन्हां दे पुजारियां तो अलग नहीं होंदा, कदे भी राहे मौला दा मुसाफिर नहीं बन सकता, क्योंकि यही लज़्ज़ात शहवात माल मशहूरी कुर्सी शगल खलक इंसान ना अल्लाह सोने तो इस्लाम तो अल्लाह के प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम तो और सच्चे अल्लाह वालियां तो और सच्चे उलमाए हक तो दूर करदा ते दुनिया की मुहब्बत ही है। तज़किरा औलिया दे अंदर लिखिया है कि एक दफ़ा हज़रत अतबा बिन गुलाम रहमतुल्लाह अलैह नूं ख्वाब दे विच एक होर मिली तो उन्हें आख्या कि अतबा मैं तेते आशिक हो गई है, मेरी ख्वाहिश है कि तू कदे भी ऐसा काम ना करें जो तेरे मेरे विच जुदाई की शक्ल च नमूदार होवे। हज़रत अतबा फरमान लगे कि मैं तो दुनिया नूं तलाक दे चुके हैं, और तेरे ना वसाल तो बाद कदे भी दुनिया तरफ नजर उठा के नहीं देखांगा। कि तज़किरा औलिया च लिखिया कि हज़रत ख्वाजा हसन बसरी रहमतुल्लाह अलैह, हज़रत राबिया बसरी रहमतुल्लाह अलैह ने पुराने कपड़े पाए हुए ने, मैले कुचैले, एक शख्स ने कहा कि बीबी जी बेशुमार बंदे इदां दे आ जिहड़े तुसीं एक बारी अगर हुक्म करो तो तुहानूं अच्छे तो अच्छे कपड़े दे सकदे आ। ते बीबी राबिया बसरी रहमतुल्लाह ने फरमाया कि मैनूं गैर को मंगदियां हया हुंदी है कि दुनिया का मालिक तो अल्लाह सोहना है, और हर दुनिया की हर शै जिहड़ी है ये आरिया था ना आरजी है, अता की अल्लाह ने जिन्होंने भी जो दिता है। तो जिहदे कोल पहली चीज़ आरजी है उहदे कोलों कुछ मंगना जिहड़ा है ये बाइसे नदामत है। हज़रत सुफियान रहमतुल्लाह अलैह ने हज़रत बीबी राबिया बसरी रहमतुल्लाह दी बारगाह च हाज़र होए, अपने वास्ते दुआ की दरखास्त की ते आपने फरमाया कि तेरे अंदर अगर दुनिया की मुहब्बत ना होंदी तो नेकी का मुजस्समा होंदा। हज़रत सुफियान कहने लगे बीबी जी ये तुसीं की फरमा रहे हो? तो बीबी राबिया बसरी फरमान लगी मैं सच कह रही हाँ, क्योंकि इदां दा ना हुंदा तो तू कदे भी कम अकली दीयां गल्लां ना करदा। इस वास्ते कि जदों तैनूं ये इल्म है कि दुनिया फानी है, दी हर शै फानी है, ते इहदे बावजूद भी तू ये मैनूं पुछण दिया कि तुहाडी तबीयत किस चीज़ नूं चाहुंदी है। एक दरवेश बीबी राबिया बसरी रहमतुल्लाह दी बारगाह च हाज़र होया ते आप लेटियां आपदे सराणे बह के तो शख्स दुनिया की शिकायत लग पिया करना। बीबी राबिया बसरी रहमतुल्लाह दा फरमान ये लगदा तेनों दुनिया ना बड़ा लगाओ है, क्योंकि जिहड़ा शख्स जिहदे नाल मुहब्बत करदा है तो उहदा ही जिक्र ज्यादा करदा है। कि अगर तेन दुनिया नाल मुहब्बत ना होंदी तो तू कदे भी इहदियां गल्लां ना करदा। जिहड़े सच्चे अल्लाह वाले दुनिया तो इन्ना मुतनफर होंदे हैं,
اور حقیقت بھی یہی ہے کہ جب تک انسان نفس شیطان دنیا جو نہیں نکلتا کدے بھی اپنا مقصد حیات حاصل نہیں کر سکتا. تو یہ نعمت ہی حاصل ہونی اگر انسان ایمان دی روح حباً للہ حاصل کرے گا. کیونکہ عشق مولا جڑا ہے انسان نو جب انسان ایمان لے آندا ہے اور پھر روح انہوں حاصل ہو جاندی ہے تو مومن جڑا ہے نام قبیلے نسب ذات اور ساری خلق چوں نکل جاندہ ہے. کیونکہ طبقاتی ظلماتی اثرات جڑے انسان دے اندر ہوندے ہیں عشق مولا نو جگڑا دیندا ہے. اج مسلم امہ اسے واسطے زوال دے وچ گری ہوئی ہے. الحمدللہ اسلام دی نشاط و ثانیہ شروع ہو چکی ہے لیکن سانو شیطان نے نفس نے دنیا دی محبت چ پھسا کے اور دجالی ایجنٹاں نے اسلام دشمن قوتاں نے انسانیت دشمن شیطانی قوتاں نے مسلم امہ نو دنیا دے محبت چ پھسایا سگا. اس واسطے ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرماندے ابو جی عشق کی آگ اندھیر ہے مسلمان نہیں یہ خاک کا ڈھیر ہے. حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ فرماندہ ہے کہ جس دل اندر عشق نہ رچیا کتے اس نے چنگے مالک دے در بیٹھے رہندے تے صابر بھکھے ننگے. پھر آپ فرماندے کہ جے دل بر منہ لائے ناہی تے تو مکھ مول نہ موڑے ویندی ندی عشق دی اندر جو جامع سب روڑے. کیونکہ عشق مولا دی یہ نعمت ہی ہے جب تک انسان میں حاصل نہیں ہوندی کہ اے اللہ والے سو بچی حاصل ہونی ہے سچے اللہ والے. جب تک انسان نفس شیطان دنیا انسانیت دشمن اور گمراہ فرقے دو نمبر غیر شرع بابیاں دے کولوں اور انہاں دے بہن کھلونا لوکاں کو دور نہیں ہوندا ساری دنیا تو الگ نہیں ہوندا حجرہ نشین ہو کے کٹ کھان کٹ سون کٹ بولن کٹ ملن دی عادت نہیں بناوندا اپنا ہر عمل قرآن و سنت دے مطابق نہیں کردا. انسان کدے بھی راہ مولا دا مسافر نہیں بن سکدا. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم تاں ہی فرمایا سی کہ میں تواڈے تے دو چیزاں چھڑ چلے ہاں اگر تسی انہوں کٹ کے پھڑی رکھو گے کدے گمراہ نہیں ہوو گے. ایک قرآن کریم تو دوسرا میری سنت اور یہی دستور حیات ہے یہی نصاب حیات ہے زندہ جہاں رب سونے مقرر فرمایا پوری انسانیت واسطے. کہ جنہوں نے قرآن و سنت میں چھڈیا اور شیطان دے بڑے نصاباں دے پیچھے لگے اور تباہ و برباد ہو گئے وہ کدے بھی اپنا مقصد حیات حاصل نہیں کر سکتے کدے بھی نفس شیطان دنیا دی قید جو آزاد نہیں ہو سکتے. حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماندے ہیں مقابلے دا پہلا امتحان تہاڈا نفس ہے تے ایدے نال مقابلہ کر کے خود نو آزما لو کہ تسی آزاد ہو یا غلام. تے جب تک انسان اپنا اندر صاف نہیں کرتا جی میں ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرمایا کہ دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان ورنہ شیطان کو بھی آتے تھے وضو کے فرائض. تزکیہ نفس تصفیہ قلب تجلیہ روح تاں ہی حاصل ہونا اگر اسی قرآن و سنت دی روح دے مطابق عمل کریں گے اور دوام ذکر و حضور قلبی کریں گے تو پھر سانو حق الیقین دا فنا الفنا دا فنا فی ذکر دا سلطان لذکار دا کمال حاصل ہوئے گا پھر اندر نورانی ہوئے گا. حضور بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ بڑی پیاری گل فرمان دیا ہے باہر صاف تے اندر میڑا تے مفت دی واہ واہ کمائی رب دلاں وچ تاں رہندا جے اندر ہووے صفائی. کیونکہ دل دا حجرہ صاف جب تک نہیں ہوگا جہدے اندر اللہ رب العزت دے انوار و تجلیات جڑے منعکس نہیں ہون گے نظر نہیں آؤ گے اور نہ ہی اسے دل دے اندر رب سونے نہ ملاقات ہوگی
کیونکہ اللہ سونا ہر جگہ اپنی ذات نہ حاضر موجود ہے۔ تائیں حضور سلطان باہو رحمۃ اللہ علیہ فرمایا سی کہ تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتے ہو۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن۔ لیکن جدوں انسان نو عشق دی روح حاصل ہوندی ہے، انسان نفس و شیطان دنیا تو منہ موڑ لیندا، کل قلب ہمیشہ رہی، یعنی کوشش بھی کرے دا خیال نہیں آتا، فنا و نیستی دا وہ کمال حاصل ہوندا، وہ جمعیت حاصل ہوندی ہے، تے نہ جنساں تو دور ہو جاندا ہے جو طریقہ دے مخالف ہے۔ کیونکہ طریقے جڑی ہے اسلامی روحانی جڑی ہے، اسلامی علم تصوف، اسلام یہ روحانی سائنس قرآن و سنت دی روح اطر اور خلاصہ، یہ احتجاج نہیں مارز وجود چاہیے سی کہ جو شاہان وقت علماء حرام آدمی دنیا دی محبت مبتلا ہو گئے سی تے خلافت نو ملوکیت میں تبدیل کرتا تے سچے اللہ والے الگ حجرہ نشین ہو گئے۔ جی میں بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ فرمان دے کتے شیعہ ہے تے کتے سنی ہے، ساڑی وکھری سب تو کو نہیں ہے کہ انہاں لوکاں نے سچے اللہ والے نے سب تو الگ ہو کے اپنے نفس دا تزکیہ، اپنے قلب دا تصفیہ، اپنی روح دا تجلیہ شروع کیتا، قرآن و سنت نو آئین حیات بنا لیا، دنیا تو منہ موڑ لیا، شیطان تو منہ موڑ کے قلباً ذات مولا ہر وقت ڈوبے رہے، اتوں تک کہ اپنا مقصد حیات حاصل کیتا، رب سنے دی بارگاہ تک رسائی حاصل کیتی۔ لیکن اس راہ جو گزرنے واسطے کچھ عرصہ ہجر دے پینڈ جو گزرنا پیندا تاکہ اللہ سونا یہ صفائی کر دے، اس واسطے ہجر تو اللہ سونا گزار دے تاکہ دے اندر ہر ظلماتی لہر نکل جائے اور عشق کمال نو پہنچ جائے، یہ زار و باطن دی ہر لہر ذات مولا دے نور عشق الہی نہ سرشار ہو جائے۔ جس واسطے میاں محمود بخش رحمۃ اللہ علیہ فرمان دے کہ ہجر تیرا جے پانی منگے تے میں خوہ نینا دے گیڑا، جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑا۔ آج کی ساری گفتگو دا خلاصہ یہی ہے کہ سانو چاہیے کہ دنیا دی محبت چو نکل جائے، دنیا دی محبت چو تائیں نکل سکنے اگر اسی اپنے نفس دا تزکیہ کریں گے اور اپنے قلب دا تصفیہ کریں گے، ما سوا اللہ تو کلی منہ ہمیشہ لئی موڑ لیں گے اور قلب ذات مولا چ ڈوب جائیں گے۔ اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سنے اس دا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اور اپنی سونی پاک ذات دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، سنو اپنی دائمی تجلی حضوری عطا فرما، نفس شیطان دنیا بے شرط تو بچا، قرآن عرض اسلام نو غلبہ عطا فرما، انسانیت دشمن شیطانی قوتاں منافقاں دجالیاں اور ساڈے اندر موجود انہاں دے ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرما، امت واحدہ اور وحدت انسانیت دا خواب شرمندہ تعبیر فرما، اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ۔